تیرے باجو چین نہیں آوندا ساواں نوں ایویں تے نہیں لوکی روندے ماواں نوں تیرے باجو چین نہیں آوندا ساواں نوں ایویں تے نہیں لوکی روندے ماواں نوں ماں دیاں یاداں غم دے ہار پرو گئیاں ماں دیاں یاداں غم دے ہار پرو گئیاں ایک ویڑے وچ کنیاں کنداں ہو گئیاں ایک ویڑے وچ کنیاں کنداں ہو گئیاں ماں نے جوڑی رکھیا سب بہن بھیراواں نوں ماں نے جوڑی رکھیا سب بہن بھیراواں نوں ایویں تے نہیں لوکی روندے ماواں نوں ایویں تے نہیں لوکی روندے ماواں نوں زہر جدائیاں والا پینا پینا الذین اذا اصابتهم مصیبہ قالوا انا للہ و انا الیہ راجعون اولئک علیہم صلوات من ربہم ورحمہ وَأُولَئِكَ هُمُ الْمُهْتَدُونَ صدق اللہ حمد و ثنا دے لائق اللہ دی ذات پاک ہے درود و سلام امام الانبیاء ختم الرسل شفیع المذنبین امام الکل حضرت محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے حضرات گزشتہ کئی ایام تو روح بے چین ہے طبیعت نڈھال ہے دل غم زدہ ہے اور دماغ اتنے بڑے سانحات نو قبول کرنے واسطے تیار ہی نہیں تھوڑے ہی دنوں دے اندر ساڑی جماعت دے مسلک دے عظیم علماء اور شیوخ یکے بعد دیگرے اس دنیا تو تشریف لے گئے انجی محسوس ہوندا ہے جویں تسبیح دا دھاگا ٹوٹ گیا ہے تے منکے کردے جا رہے نے بڑی غم دی کفیت ہے تقریباً درجن بھر علماء دا اس دنیا تو چلے جانا اس تو قبل 1987 ساڑھے مسلک واسطے غم دا سال سی جدوں ساڑا اسٹیج اور ساڑی مسند حدیث ویران ہوئی میری مراد شہدائے اہل حدیث قائد عالم اسلام
خطیب العرب والعجم امام العصر مدفون جنت البقیع حضرت علامہ احسان الہی ظہیر شہید رحمت اللہ علیہ، اور شہید اسلام جبل استقامت حضرت علامہ حبیب الرحمن یزدانی شہید رحمت اللہ علیہ، مولانا عبد الخالق قدوسی شہید رحمت اللہ علیہ، اور مولانا محمد خان نجیب شہید رحمت اللہ علیہ، اور انہاں تو علاوہ اسے سال دے اندر شیخ الحدیث ولی کامل حضرت مولانا حافظ محمد عبداللہ بڈھے مالوی رحمت اللہ علیہ، اور سنن نسائی شریف تے تعلیقات لکھنے والے شیخ الحدیث حضرت مولانا عطاء اللہ حنیف بجیانی رحمت اللہ علیہ، حضرت مولانا محمد صدیق سرگودوی رحمت اللہ علیہ، ان جیسے کبار علماء یکے بعد دیگرے دنیا تو گئے۔ تقریباً 32-33 سال بعد سن 2020 ایسا سال ہے کہ جس سال دے اندر یکے بعد دیگرے درجن بھر علماء، اور علماء بھی ایسے جنہوں حقیقت دے اندر علماء کیا جاتا ہے، میرے جے نکمے خطباء نہیں، میرے جیسے جاہل نکمے خطیب تے بے شمار تھے۔ وہ ہستیاں دنیا تو گئیاں جو واقعتاً اس وقت دے علماء سن اور مسند حدیث دی خدمت کرنے والے سن۔ تقریباً 70 سال حدیث دی خدمت کرنے والے جامعہ محمدیہ گجرانوالہ دے محتمم حضرت مولانا عبدالحمید ہزاروی رحمت اللہ علیہ، اور جامعہ محمدیہ اکاڑے دے شیخ الحدیث حضرت مولانا عبدالرشید ہزاروی رحمت اللہ علیہ، اور لاہور دے بہت بڑے شیخ فاضل اور اجل عالم حضرت مولانا حافظ ثناء اللہ خان رحمت اللہ علیہ، اور حضرت مولانا پروفیسر عبد الرحمن لدھیانوی رحمت اللہ علیہ، اور بابا قرات بلکہ امام کعبہ دے بھی استاد حضرت مولانا قاری محمد یحییٰ رسول نگری رحمت اللہ علیہ، ایک لمبی فہرست ہے۔ اور پچھلے جمعے میرے شیخ اور جنہ دا احترام اللہ دی قسم میں اپنے باپ دی طرح کیا کرتا سا، میرے شیخ، میرے استاذی المکرم، میرے مربی اور میرے محسن، جامعہ سلفیہ دے خطیب اور جامعہ سلفیہ دی مسند حدیث تھے، تقریباً نصف صدی جلوہ فروز رہنے والے فضیلت الشیخ استاد محترم ولی کامل حضرت مولانا محمد یونس بٹ رحمت اللہ علیہ رحمتم واسعہ اچانک اس دنیا تو تشریف لے گئے۔ حقیقت دے اندر سارے سانحات ایک تو بڑھ کے ایک، اور ایک عالم دا صدمہ جے بھولدا نہیں سی اور نواں صدمہ، اور میرے شیخ دی موت نے تو ہلا کے رکھ دیتا ہے۔ اللہ ان تمام علماء کرام دے جنت الفردوس اندر درجات بلند فرما۔ اللہ ساڈے ان شیوخ اور علماء دیاں قبراں جنت دے باغ بنا دے۔ اللہ انہاں دیاں قبراں نور نال منور فرما۔ اللہ سانو بھی انہاں دی طرح دین دی خدمت واسطے قبول فرما۔ اللہ سی نکمے ہاں، گناہگار ہاں، جاہل ہاں، مینوں احساس ہے کہ نہ میرے کول علم ہے نہ میرے کول عمل ہے،
اور میں انتہائی زیادہ گناہگار ہاں، لیکن اللہ تیری رحمت دے امیدوار ہاں۔ اللہ سانو بھی دین دی خدمت واسطے قبول فرما، اور اللہ ایسے نیک لوگاں دا ساتھ نصیب فرما۔ بہرحال انسانیات دی وجہ تو اور ایسے علماء جو لوگاں دی علمی عملی تربیتی رہنمائی کرتے ہون، گل سمجھ وچ آندی ہے اگر اے ہستیاں دنیا تے نہیں رہیاں تے اساں بھی کوئی نہیں جے رہنا۔ پچھلے جمعہ استاد محترم نے پڑھایا جامعہ سلفیہ دے اندر، اتوار والے دن میں فارغ بیٹھا سی اور جمعہ انٹرنیٹ تے آیا، میں مکمل خطبہ سنیا، بڑا پیارا خطبہ۔ پتا سی کوئی کہ شیخ صاحب نے جمعہ پڑھایا تے اگلے جمعے شیخ صاحب دا جنازہ ہو جائے گا؟ سانوں بھی کوئی پتہ نہیں جے۔ میں اج تواڈے سامنے کھڑا ہو کے جمعہ پڑھا رہے ہیں، کوئی پتہ نہیں اگلے جمعے میں قبر وچ ہونا ہے یا تساں اگلے جمعے میرا جنازہ پڑھدے ہونا۔ انسان دی زندگی ایک برف دی طرح ہے، برف پڑی ہوئے تو آہستہ آہستہ پگھلتی جاتی ہے، وہ دے تو فائدہ اٹھانا چاہو تو اٹھا لو، اگر فائدہ نہ اٹھاؤ گے تو برف نے کسی دا انتظار کرنا، انہیں پگھل جانا ہے، انہیں اپنی روٹین نال رفتار نال ختم ہو جانا ہے۔ اگر تسی وہ دے تو فائدہ اٹھا لو تہاڈی مرضی ہے، غفلت اختیار کرو گے تو انہیں پھر بھی ختم ہو جانا جے۔ اسی طرح انسان دی زندگی ہے، دن بدن انسان دی زندگی ختم ہوندی جا رہی ہے، روز بروز انسان دی زندگی کم ہوندی جا رہی ہے۔ ہر ڈبن والا سورج ہر روز پیغام دیندا ہے، جننے دن اللہ نے تیری زندگی دے لکھے سن انہاں چو ایک دن ہور کم ہو گیا، اور ہر چڑھن والا سورج پیغام دیندا ہے اللہ نے تینوں پھر مہلت دے دیتی ہے، پتہ نہیں تیری زندگی دا آخری دن ہوئے، محنت کر، کوشش کر تے اپنے رب نو راضی کر۔ پچھلے جمعے میرے استاد محترم نے فجر دی نماز خود پڑھی ہے، فجر دی نماز پڑھی ہے تو جمعے تو بعد جنازہ ہو گیا، کوئی پتہ نہیں جے اگلا جمعہ تو بہت دور دی بات ہے، اثر تک بھی سانو مہلت نصیب ہونی ہے کہ نہیں، جمعہ شروع کیتا ہے ختم کرنا بھی نصیب ہونا ہے کہ نہیں، سا اندر گیا ہے باہر بھی آنا ہے کہ نہیں، باہر آیا تے اندر بھی جانا ہے کہ نہیں۔ جدوں پتہ ہی نہیں اینی بے اعتباری زندگی ہے، پھر کیوں اس زندگی نال اینی محبت تے اینا پیار پہ کرتے ہو؟ اس زندگی تے ہمیشہ نہیں رہنا، اس دنیا تے صدا نہیں جے رہنا، زندگی نے ہمیشہ نہیں جے رہنا، مر جانا ہے تے جہان چھڑ جانا ہے اور اللہ دے ہاں چلے جانا ہے۔ ایہو جیاں ہستیاں ویکھ کے موت دا سبق ملتا ہے، موت دی نصیحت ملتی ہے کہ ایک دن آنا ہے اسی طرح کفن پہن کے تے اساں بھی قبر دے اندر پہنچ جانا ہے۔ اس واسطے فکر کرو، تیاری کرو تے دنیا نال محبتاں نہ پاؤ۔ دنیا تے اسی کس واسطے آئے ہیں؟ اپنی آخرت بناؤن واسطے آئے ہیں۔ دنیا تے کادے واسطے آئے ہیں؟ آخرت سوارن واسطے، آخرت بناؤن واسطے۔ خوش نصیب بندہ ہے جڑا دنیا دی مہلت تو فائدہ اٹھا کے تے اپنی آخرت سوار لوے، تے بد نصیب وہ بندہ ہے جڑا غفلت دے اندر پیار ہوئے تے دنیا بھی برباد تے آخرت بھی برباد۔ دنیا تے سانو اللہ نے کس واسطے بھیجے آئے کہ اسی اللہ نو راضی کریے اور اپنی آخرت نو سواریے۔ کتے لکھے آئے؟ اللہ پاک نے فرمایا تبارک الذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر الذی خلق الموت والحیات خلق الموت والحیات لیبلوکم ایکم احسن عملا وہو العزیز الغفور۔
الغفور۔ اللہ پاک نے فرمایا تبارک الذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر۔ اللہ پاک نے فرمایا بابرکت و ذات جدے ہاتھ وچ ہر شے دی بادشاہی ہے، ساری کائنات دا اختیار ہے۔ اللہ پاک نے فرمایا الذی خلق الموت والحیات، اس اللہ نے زندگی نو پیدا کیتا ہے، موت نو پیدا کیتا ہے، کدے واسطے؟ اے جینا مرنا کدے واسطے بنایا؟ اے زندگی موت کدے واسطے بنائی؟ اے دنیا تے آنا تے رہنا تے ٹر جانا اے کدے واسطے بنایا؟ لیبلوکم ایکم احسن عملا وہو العزیز الغفور۔ اللہ پاک نے فرمایا زندگی موت بناؤن دا مقصد کی ہے، دنیا تے کلن دا مقصد کی ہے۔ لیبلوکم ایکم احسن عملا، میں تانوں ازماواں، میں ویکھاں چنگے عمل کون کردا ہے، نیکیاں کون کردا ہے، رب نو کون راضی کردا ہے۔ سننا تے آن نال اللہ پاک دے قرآن دا دوسرا مقام اللہ پاک نے فرمایا فمن کان یرجو لقاء ربہ، فمن کان یرجو لقاء ربہ فلیعمل عملا صالحا ولا یشرک بعبادت ربہ احدا۔ اللہ پاک نے فرمایا جس بندے نو اللہ نال ملاقات دی امید ہے، جس بندے نو امید ہے میں مر جانا ہے، رب کول چلیا جانا ہے، اللہ پاک نے فرمایا فمن کان یرجو لقاء ربہ، جنوں اپنے رب دی ملاقات دی امید ہے، فلیعمل عملا صالحا، فلیعمل عملا صالحا، انہوں چاہیے نیک عمال کرے، او نیکیاں کماوے، او اچھے عمل کرے، رب نو راضی کرے، ولا یشرک بعبادت ربہ احدا۔ اللہ پاک نے فرمایا اور رب نال شرک نہ کرے، مواحد بن جائے، مومن بن جائے، نیک بن جائے، اعمال اچھے کرنے والا بن جائے۔ سننا تے آن نال اللہ پاک نے فرمایا اے دنیا تے آن دا مقصد اور سمجھدا پتا کون ہے؟ جنوں اپنے مرن دا یقین ہوندا ہے۔ اچھے عمل کون کردا ہے؟ جنوں آخرت تے یقین ہوندا ہے۔ کتے لکھیا ہے؟ اللہ پاک نے فرمایا والذین یؤمنون بما انزل الیک وما انزل من قبلک وبالآخرۃ هم یوقنون۔ اللہ پاک نے فرمایا مومن کون ہے؟ جو دل دیاں گہرائیاں دے نال آخرت دے دن تے یقین رکھدا ہے۔ سننا تے آن نال جنوں یقین ہے قیامت قائم ہوئے گی، جنوں یقین ہے آخرت دا دن آنا ہے، او چنگے عمل کردا ہے، او اپنا ایمان مضبوط کردا ہے، او شرک کولوں بچدا ہے۔ سننا تے آن نال اے دن تے ایک دن آنا ہی آنا جے۔ اللہ پاک نے فرمایا یوم یقوم الناس لرب العالمین، فرمایا ایک دن ایسا آئے گا کہ ساری دنیا اللہ دے سامنے اللہ دی عدالت وچ کھڑی ہوئے گی۔ فرمایا سب لوگ اللہ دی عدالت وچ کھڑے ہون گے،
یہ دن آنا جے اللہ دے سامنے پیش ہونا ہے. اللہ پاک نے فرمایا یہ دن آ کے رہے گا. لا یجمع الناس لا یجمع الناس الی یوم القیامہ. قیامت دے دن ساری کائنات رب دے سامنے کٹھی کیتی جائے گی. سننا تے عام نال کدی اللہ پاک نے فرمایا او دن آ کے رہے گا جس دن تو ہر بندہ چھپن دی کوشش کرتا ہے, لکن دی کوشش کرتا ہے, نسن دی کوشش کرتا ہے, بھجن دی کوشش کرتا ہے. اللہ پاک نے فرمایا یومئذ تعرضون لا تخفی منکم خافیہ. فرمایا او دن آ کے رہے گا جس دن کولوں کوئی بندہ چھپ نہیں سکتا, لک نہیں سکتا. کدی اللہ پاک نے فرمایا یقول الانسان یومئذ این المفر. او دن انسان کہے گا میں کتھے دوڑ جاواں, کوئی دوڑ نہیں سکے گا. کتھے لک جاواں, کوئی لک نہیں سکے گا. اللہ پاک نے فرمایا یوم ترجف الراجف تتبعها الرادف قلوب یومئذ واجفہ ابصارها خاشعہ یقولون ائنا لمردودون فی الحافرہ اذا کنا عظاما نخرہ قالوا تلک اذا کرۃ خاسرہ فاذا ہم بالساغرہ هل اتاک حدیث موسیٰ. کوئی نہیں ساتھ دے رہا, بہرحال مرضی ہے تہاڈی بھی تے دی بھی. توجہ, اللہ پاک نے فرمایا اس دن بڑیاں بڑیاں دے دل ڈر جان گے, بڑے بڑے متکبر ویکھن گے, بڑے بڑے ظالم ویکھن گے. ہائے میرے اللہ او دن آ کے رہنا ہے جس دن دے کولوں کوئی بچ نہیں سکتا. اگرچہ کوئی نیک ہوئے, اگرچہ کوئی گناہگار ہوئے, کوئی اعلیٰ ہوئے, کوئی ادنا ہوئے, کوئی ولی ہوئے, کوئی نبی ہوئے, ہائے میرے اللہ کوئی بچ نہیں سکتا. اللہ پاک نے فرمایا کل شیء حالکن. سن رب دا ضابطہ دھیان نال. اللہ پاک نے فرمایا کل شیء حالکن الا وجہہ. ہر کوئی ہلاک ہو جائے گا, ہر شے ختم ہو جائے گی, ہر کسی نو موت آ جائے گی, صرف اللہ دی ذات باقی رہے گی. کدی اللہ پاک نے فرمایا کل من علیہ فان ویبقى وجہ ربک ذو الجلال والاکرام فبأی آلاء ربکما تکذبان. اللہ پاک نے فرمایا ہر شے فنا ہو جائے گی, ہر شے ختم ہو جائے گی. وَيَبْقَى وَجْهُ رَبِّكَ ذُو الْجَلَالِ وَالْإِكْرَامِ. ایکو رب دی ذات باقی رہے گی. سننا تے آن نال موت نے کسے نو نہیں جے چھوڑنا. او نبی ولی اور عالم فاضل, او نبی ولی اور عالم فاضل, او گزرئی چنگ چنگیرے. او نبی ولی میں پچھلے جمعے جدوں ویکھاں جنازہ اپنے شیخ محترم مولانا یونس بٹ صاحب رحمت اللہ علیہ دا تے بے ساختہ میرے ذہن وچ گل آوے او نبی ولی اور عالم فاضل, او گزرئی چنگ چنگیرے. موت آئی تے چھڈ ٹکانے جا قبری کیتے ہی ڈیرے.
ہائے میرے اللہ ایتھے صدا کسے نہیں جے رہنا اور قبرستان دی وادی جا کے کدی ویکھیا کرو او شہر خاموشاں دا جا کے کدی نظارہ کریا کرو ویکھیا کرو ایتھے بادشاہ بھی لیٹے نے ایتھے وزیر بھی لیٹے نے ایتھے امیر بھی لیٹے نے ایتھے فقیر بھی لیٹے نے ایتھے علماء بھی لیٹے نے ایتھے شیوخ بھی لیٹے نے او ویکھو بادشاہاں دیاں قبراں او جتے پیرا دین پخیرو جو رنگ مالی اچھی سوندے تے گرد ہزاراں پیرو او ویکھو پھر وزیراں قبراں او جنہ ہاتھ خزانے ویکھو پھر وزیراں قبراں تے جنہ ہاتھ خزانے اج ہڈیاں دی مٹھ باج قبر وچ ہور نہ کچھ ریو نے او آپو آپ ستے وچ قبراں او تندے چھوڑ وچالے آپو آپ ستے وچ قبراں او تندے چھوڑ وچالے نمن چونے چپ چپاتے تے شہر خاموشاں والے تے آ جاؤن دروازہ ہی کھلا اے تواڈے واسطے پیغام ہے کہ آ جاؤن دروازہ ہی کھلا تے نہ کر فخر دلیری اوے آ جاؤن دروازہ ہی کھلا تے نہ کر فخر دلیری جو دن گزرن نیڑے ہی نیڑے اوے اجل تیاری تیری اس واسطے اے حقیقت ہے اور ایک قیامت دیاں نشانیاں چو ایک نشانی ہے ایسے علماء دا یکے بعد دیگرے تسبیح دے دانیاں دی طرح چل دے جانا ایک قیامت دیاں نشانیاں چو ایک نشانی ہے کتھے لکھیا ہے صحیح البخاری حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا ان من اشراط الساعۃ ان من اشراط الساعۃ ان يرفع العلم ويثبت الجهل نبی پاک نے فرمایا قیامت دیاں نشانیاں چوں اے بھی ایک نشانی ہے کہ قیامت دے قریب علم اٹھا لیا جائے گا علم اٹھا لیا جائے گا تو جہالت باقی رہ جائے گی فرمایا قیامت دیاں نشانیاں جو نشانی ہے قیامت کے قریب علم اٹھا لیا جائے گا جہالت رہ جائے گی دوسری حدیث نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا ان اللہ لا یقبض العلم انتزاعا ینتزعه من العباد ولكن العلم یقبض بقبض العلماء حتى لم يبق عالما اتخذ الناس رؤوسا جہالا فسئلوا فافتوا بغیر علم فضلوا واضلوا صحیح البخاری کتاب العلم نبی پاک نے فرمایا قیامت کے قریب اللہ پاک دنیا تو علم اٹھا لے گا تے لا یقبض العلم انتزاعا ینتزعه من العباد اللہ نے علم لوگاں دے سینیاں وچوں نہیں کھچنا
इंज इलम नहीं चुकना भी लोगों के सीनिया जो इलम खिंच लेना, नहीं। दुनिया तो इंज इलम ख़त्म नहीं होना कि लोगों के सीनिया जो इलम निकाल लिया जाना, नहीं। बल्कि नबी पाक ने फरमाया वलाकिन्नल इल्म यकबिज़ु बिक़ब्ज़िल उलमा। हुण जिथे आना नूं रहन दिओ, बार बार मैं परेशान हुन्ना। ये जुमे तो पहलों कर लिया करो, अगले जुमे तो कर लियो, इस तरह मैं बार बार परेशान होना। तो जिथे हुण आया कोई गल नहीं, जे मेरी जिंदगी वधी हुई तो फिर तो खैर है, तो बाकी जे घटी हुई तो फिर स्पीकर ठीक भी हो तो मैं बच नहीं सकता। बाकी जो अल्लाह वालों होना है वो हो के रहना है। की ख्याल है? जो होना है मा साबा मिन मुसीबतिन इल्ला बिइज़्निल्लाह, जो भी हुंदा है किदे हुक्म नाल, जो भी हुंदा है किदे हुक्म नाल, अल्लाह दे हुक्म नाल। ठीक है, एहतियात ज़रूरी है, ठीक है, इलाज सुन्नत है, पर अपने उत्ते खौफ भी मुसलत नहीं करीदा। ईमान भी कोई चीज़ है, अकीदा भी कोई चीज़ है। अच्छा, अबाबील परिंदा ये किदों का बनया है? अबाबील परिंदा इन्हों अल्लाह ताला ने किदों का बनाया है? वो जिदों दियां मखलूकां बनिया ने, जिदों दा ज़मीनो आसमान बनया है, जिदों दी दुनिया जहान बनया है, अबाबील परिंदा उदों दा ही है। दसो, अबाबील परिंदे ने अबरा काफर तो पहलों तक या अबरा काफर तो बाद अज तक किसी दे उत्ते कैंकर बरसाए होण? साडे कोल उड़दे नहीं फिरदे। पता नहीं तुहाडे कोल फैसलाबाद च है कि नहीं, साडे शहूपुरे बहुत ने छोटे छोटे अबाबील परिंदे, लैना लगियां होंदियां ने, उड़दे फिरदे ने कि नहीं? हाँ, नहरां ते हुंदे ने, अक्सर उड़दे फिरदे ने कि नहीं? कदी किसे उत्ते उन्हां कैंकर बरसाए होण? ज्यों अबाबील परिंदा बनया है, उन्हें अपनी तारीख में सिर्फ इको मरतबा अबरा काफर और उहदे लश्कर के उत्ते कैंकर बरसाए, ना उदों पहलों ना उदों बाद अज तक किसी ते बरसाए। ते उदों क्यों बरसाए सी? उदों अल्लाह का हुक्म होया सी। अबाबील परिंदा उस तो पहलों का भी मौजूद है, उस तो बाद अज तक मौजूद है। अबरा दी फौज तो इलावा अज तक अबाबील ने किसी को नुकसान पहुँचाया? उदों क्यों नुकसान पहुँचाया? एडे ही अकीदे कच्चे जे। मा असाबा मिन मुसीबतिन इल्ला बिइज़्निल्लाह, अज तक मौजूद है पर किसी को नुकसान नहीं पहुँचाया। हाँ, फिर उन्होंने ही नुकसान पहुँचाएगा जिदे बारे अल्लाह का हुक्म होएगा। ठीक है ना? ये सारियां बीमारियां, वबावां, जानवर, तकलीफां, ये सब चीज़ शुरू तो ही है, लेकिन हर चीज़ उदों असरअंदाज होंदी है जदों जिन्ना करोना को डरते हो ना, काश किते इन्ना रब को डरते होंदे ते करोना आउंदा ही ना। ਇਹਦੇ ਤੋਂ डर के बीबे मूँह लुकाई फिरते ने, ते रब तो डर के बीबियां नहीं सी मूँह लुकाउंदियां। जिन्ना ਇਹਦੇ ਕੋਲੋਂ डरते हो, काश किते इन्ना रब को डरते होंदे, आउंदा ही ना। बहरहाल गल किसी होर पासे चली गई। मैं कहना जो बंदा डिस्टर्ब होंदा है ना, वो बंदा किते ना किते निकल जाता है। बहरहाल मैं ये नहीं कहता एहतियात ना करो, एहतियात ठीक है, इलाज सुन्नत है, एहतियात ज़रूरी है, पर ईमान भी कोई चीज़ है। अपने ते खौफ नहीं मुसलत कर लईदा, इलाज दे नाल, एहतियात दे नाल सारे काम करदे रहना चाहिए। कई ऐसे मैं बंदे वेखे जिन्होंने एहतियात हद तो ज़्यादा की, करोना का शिकार हो गए। कई इहो जे वेखे जिन्हें अज तक मेरे वर्गिया ने मास्क पाया ही नहीं, और तुहाडे सामने चंगे भले लगे फिरदे ने। मैनूं एक दोस्त दस रहा सी, उन्हें कहा एक बंदा सी हाफिज शबीर, ਜਦੋਂ तो करोना शुरू होया मास्क पा लिया, दस्ताने पा ले, बस पिछे पिछे दूर, सलाम नहीं लैनी, गले नहीं मिलना, करीब नहीं होना। आंदा तुसीं 3 फुट का फासला कहते हो, 10 फुट का फासला पाई फिरदा सी। इन्नी हद तो ज़्यादा एहतियात, मस्जिद जाना छड़ दिता, लोगों को मिलना छड़ दिता। ईद गुजारन वास्ते चला कराची, जो फ्लैटां खुलियां, एयरपोर्ट तो ने पहलों पता किया
بھی جہاز دے اندر SOPs کا اہتمام ہوئے گا کہ نہیں؟ انہوں کا بالکل ہوئے گا. 250 سواریاں والا جہاز ہے تو 100 سواری بھی نہیں بہے گی, 2 سیٹاں تے ایک بندہ بہے گا. انہیں کہا پھر ٹکٹ لینی ہے. احتیاط حد تو زیادہ کرتا سی. جہاز بیٹھا ہے کراچی جان واسطے, کراچی توڑ نہیں پڑیا, جہاز راہ ڈگ پیا. اور جدوں لکھی ہے ادوں آ کے رہنی ہے. احتیاطاں نے تدبیراں نے کچھ نہیں جے کرنا. میرے شیخ القرآن نے لکھیا سی نا کہ تدبیراں دے چارے نہیں چلتے جدوں تیر وجے تقدیراں دا. کئی احتیاطاں کرنے والے شکار ہو گئے, کئی میرے ورگے اللہ تے ایمان اور توکل رکھنے والے چنگے بھلے ترے پھرتے ہیں. پر میرا اے پیغام نہیں پہ احتیاط نہ کرو, احتیاط کرو, ضروری ہے. علاج کرو, سنت ہے, پر اپنے اتنے خوف نہ چڑھاؤ. اللہ تے ایمان بھی رکھو, اللہ تے توکل بھی رکھو. ٹھیک ہے نا؟ اس واسطے میرے نال جو لکھیا ہے نا ہو کے رہنا ہے. توجہ میرے وال. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا وَلَٰكِنَّ الْعِلْمَ يَقْبِضُ بِقَبْضِ الْعُلَمَاءِ. قیامت کے قریب علم کنج چکیا جائے گا, اللہ پاک دنیا تو علم والے اٹھا لے گا. علماء نو اٹھا لے گا جنہ دے سینیاں وچ علم ہے, فہم ہے. اللہ پاک ان علماء نو اٹھا لے گا. پھر کی ہوئے گا؟ حتی لم یوب کے عالمن, جدوں کوئی علم والا نہ رہے گا. اتخذ الناس رؤوسا جہالا, پھر لوکی اپنے سربراہ, اپنے امام تے اپنے لیڈر جہلانوں بنا لین گے, جنہاں نو قرآن پڑھنا نہیں آوندا, جنہاں نو حدیث دی عبارت نہیں آوندی, جنہاں نو فقہ دا پتہ نہیں, جنہاں نو مسائل دا پتہ نہیں. نبی پاک نے فرمایا اللہ پاک جدوں علم والے اٹھا لے گا, پھر لوکی ایہو جہاں جہلانوں جڑے قرآن و سنت تو دور, قرآن و حدیث پڑھن تو عاجز, انہاں نو اپنا سردار بنا لین گے, لیڈر بنا لین گے, امام بنا لین گے. پھر کی ہوئے گا؟ فسوئلو, انہاں کولوں سوال کرن گے, فافتو بغیر علم, اور بغیر علم تو, بغیر قرآن و حدیث دی دلیل تو فتوے دین گے. فضلو واضلو, نبی پاک نے فرمایا او آپ بھی گمراہ ہون گے, او امت نو بھی گمراہ کرن گے. ایک قیامت دی نشانی ہے. علماء جا رہے نے تے اسٹیجاں تے جہلاء آ رہے نے. قرآن دی تفسیر کرنے والے, حدیث دا فہم بیان کرنے والے جا رہے نے, اور پتہ نہیں تانوں کی کچھ سناؤن والے آ رہے نے. بہرحال خطبہ جمعہ ہے, میں اتھوں تک ہی کہہ سکنا. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا, آپ نے فرمایا لیس من امتی. نبی پاک نے فرمایا, ایک اور حدیث پہلوں سنا دیا. نبی پاک نے فرمایا لا یزال الناس بخیر ما اخذ العلم عن اکابرہم. نبی پاک نے فرمایا انی دیر تک امت بھلائی تے رہے گی جنی دیر تک اے امت علم حاصل کرے گی علماء دے کولوں, شیوخ دے کولوں, اکابر دے کولوں, اپنے اسلاف دے کولوں. نبی پاک نے فرمایا جدوں علماء نہ رہن گے یا علماء نو چھڑ کے حتی اخذ العلم من اصاغرہم قد ہلاکو. نبی پاک نے فرمایا جدوں اہل علم نو چھڑ کے لوکی جہلاں کولوں سکھن گے, جہلاں کولوں مسئلے پوچھن گے, نبی پاک نے فرمایا ادوں اے امت ہلاک ہو جائے گی. جمعے دا وقت تھوڑا ہے, میں تانوں دس نہیں سکدا کیسے کیسے مسائل ساڈے اسٹیج تے بیان ہوندے نے جنہاں دا قرآن و حدیث نال تعلق ہی کوئی نہیں.
قیامت دیا نشانیاں نے. میں کولوں نہیں کہہ رہا, میری کی جرت ہے, میں تے آپ جاہل ہاں, میں تے آپ گناہگار ہاں. میں تے تانوں نبی پاک دا فرمان سنا رہا. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا, لوگو اپنے علماء دی قدر کریا کرو, اپنے علماء دی عزت کریا کرو. نبی پاک نے فرمایا, لیسا من امتی من لم یجل کبیرنا ولم یرحم صغیرنا ولم یؤکر لعلمائنا. نبی پاک نے فرمایا, او بندہ میری امت وچوں نہیں جڑا بندہ وڈیاں دی عزت نہیں کردا, چھوٹیاں نال پیار نہیں کردا, تے علماء دا احترام نہیں کردا. علماء دے خلاف زباناں چلاونیاں, اہل علم علماء دے خلاف زبان درازیاں کرنیاں. نبی پاک نے فرمایا, ایسے بندے دا میری امت نال کوئی تعلق نہیں. گلاں سخت ضرور نے پر میں کولوں نہیں کہہ رہا, میں نبی پاک دے فرمودات پیش کر رہا. حضرت عمر بن عبدالعزیز سب کو رحمت اللہ علیہ, اللہ دے ولی, پانچویں خلیفہ راشد جنہاں نو عمر ثانی بھی کیا جاندہ ہے. ویسے پچھلے جمعے میرا ذہن سی کہ میں خلیفہ عمر بن عبدالعزیز دے بارے اپنی گزارشات بیان کرنیاں چاہتا سی, انہاں دی سیرت کردار بیان کرنا چاہتا سی پچھلے جمعے, کیونکہ واقعہ ہویا ملک شام دے اندر رافضیاں نے, ایرانیاں نے, شامیاں نے خلیفہ عمر بن عبدالعزیز رحمت اللہ علیہ دی قبر نو کھولے آئے, وچوں میت نو نکال کے جلایا ہے اور توہین کیتی ہے. میرا دل کرتا سی کہ میں اس خلیفہ اور اللہ دے ولی دا شان اور مقام بیان کراں, لیکن پچھلے جمعے اچانک استاد محترم دا حادثہ پیش آ گیا اور شیخ محترم مولانا یونس بٹ صاحب رحمت اللہ علیہ دی وفات. اور پھر میں جو جامعہ دے اندر گیا, شیخ محترم دا چہرہ ویکھیا, جامعہ دی مسند ویکھی, جامعہ سلفیہ دے مسجد الکبیر دا ممبر ویکھیا, جامعہ دیاں رونقاں. پھر میرے وس دی گل نہ رہی, میرا اندروں دل ٹوٹ گیا, بے ساختہ آنسو جاری. میں اس قابل ہی نہ رہا کہ میں جمعہ پڑھا سکاں. میں مسجد دے اندر آیا تو میری کفیت ہی ایسی نہیں سی کہ میں ممبر تے بیٹھ سکاں یا جمعہ پڑھا سکاں. وہ تو پھر میرے استاد محترم فضیلت الشیخ حضرت مولانا حافظ قاری ڈاکٹر محمد رفیق ساجد صاحب حافظہ اللہ تشریف لے آئے شیخو پرے تو جنازہ پڑھنے واسطے, چونکہ وہ بھی مولانا یونس بٹ صاحب رحمت اللہ علیہ دے شاگرد نے, میرے استاد نے, اور بٹ صاحب دے وہ بھی شاگرد نے. سن 1990 دی دہائی دے اندر جامعہ سلفیہ اندر پڑھتے رہے اور 1990 اندر فارغ ہو کے گئے, وہ بھی شاگرد نے, اور اپنے استاداں دا جنازہ پڑھنے واسطے آئے. مینوں خبر ہوئی, میں استاد جی نو لے کے آیا, میں کہا استاد جی تسی جمعہ پڑھا دیو, میرے کو تو جمعہ پڑھایا نہیں جانا. استاد جی کہنے لگے, یار میری کفیت بھی انج دی ہے کہ جمعہ تے میرے کو بھی نہیں پڑھایا جانا. میں کہا استاد جی چلو تسی وڈے ہو تے جس طرح بھی ہو سکتا ہے جمعہ پڑھا دیو. مینوں کہنے لگے, نہیں یار تیری مسجد ہے, تیرے لوگ نے, تیری انتظامیہ ہے, تیرے سامعین نے, جس طرح پڑھاؤنا تسی پڑھا لو, تسی جہاں جہاں بھی پڑھاؤ گے انہاں قبول کر لینا ہے, تے جمعہ تے میرے کو بھی نہیں پڑھایا جانا. میں کہا استاد جی تسی تشریف لے آئے ہو, مہمان ہو, تے میں ممبر تے چڑھیا ہوا تے کتے میں گستاخاں وچوں ہی نہ لکھیا جاواں, تے میں ایڈا گستاخ تے نہیں اجے ہویا اپنے استاداں دا, اور نہ اللہ کرے. تے میں کہا جمعہ تسی پڑھاؤ. بہرحال استاد محترم ممبر تے تشریف فرما ہوئے اور استاد جی بیان کر رہے سن کہ میں 35 سال بعد اس مسجد جمعہ پڑھایا ہے. جو جامعہ سلفیہ پڑھتے سن نا ادو انہوں نے 1985 دے اندر اس مسجد جمعہ پڑھایا سی دوران طالب علمی. تے 35 سال بعد, میری تو پیدائش بھی نہیں سی ہوئی, میری انی عمر بھی نہیں, 35 سال بعد دوبارہ انہاں پھر اس مسجد اندر جمعہ پڑھایا. اور میں تقریباً 15 سال بعد
اپنے استاد محترم دے سامنے بہ کے پھر جمعہ پڑھیا. بعد دے اندر ایک بندہ, میں ہن نام نہیں لینا, جمعے تو بعد میں باہر نکل رہا سا تے مینوں کہن لگا حافظ صاحب جو تسی آئے سو تو جمعہ تسی پڑھا لیندے, وہ نہ تہاڈے والا مزہ نہیں آیا. میں کہا ہن تے پھر بھی کچھ نہ کچھ جمعہ ہو گیا ہے, جے میں پڑھاوندا اللہ دی قسم یہو جہا بھی مزہ نہیں سی آنا. میں کہا جہو جی میری کیفیت ہے نا, یہ استاد جی دی ہمت ہے. ویسے استاد جی ماشاءاللہ بہترین خطیب نے, اور میں انہاں کولوں سارا کچھ سکھدا سکھاندا رہا. ہر مہینے ایک جمعہ انہاں مینوں کہنا چل بھی توں پڑھانا زبردستی. میں کہنا نہیں استاد جی مینوں جھاکا ہوندا ہے. انہاں کہنا نہیں بھی توں پڑھانا ہے زبردستی, مینوں ممبر تے کھڑیاں کرنا. سارا کچھ انہاں ہی تے مینوں سکھایا ہے. بڑے زبردست خطیب نے, لیکن میں پھر بھی حیران ہاں کہ انہیں صدمے دے باوجود انہاں جمعہ پڑھا لیا ہے. میں کہا بھائی جے میں پڑھاوندا تے میرے کولوں یہو جہا بھی نہیں سی پڑھایا جانا جہو جہا استاد جی نے پڑھا لیا ہے. اللہ پاک میرے استاد محترم دے, اللہ پاک میرے استاد محترم دی عمر دے اندر برکت فرمائے, اور اللہ پاک انہاں دا سایہ میرے تے ہمیشہ تا دیر سلامت رکھے. وہ میرے استاد جی نے جنہاں بچپن دے اندر مینوں پڑھایا ہے, پھر جامعہ سلفیہ اندر مینوں چھوڑ کے گئے, میری نگرانی کی تھی, کہنے لگے میں بھی اتوں پڑھیا تو بھی اتوں ہی پڑھنا ہے. پھر جس دن تقریب بخاری اس دن آئے, مینوں لے کے گئے ملک عبد الرشید صاحب, حاجی سلیمان صاحب اور حاجی صدیق صاحب مرحوم, اللہ پاک رحمتاں فرمائے, جنت درجات بلند فرمائے. اے میرے کول گئے شیخو پورے کہ ساڈے کول مستقل جمعہ پڑھاؤ جامعہ سلفیہ دی فراغت تو بعد. تو میں اپنے استاد محترم کو لے گیا سا. اس مسجد دے اندر بطور خطیب مینوں چھڈ کے جان والے بھی میرے وہی استاد محترم نے جنہاں نے پچھلا اس ممبر دے اوتے جمعہ پڑھایا ہے. اس مسجد دے اندر توڑ آ کے کیوں جی ملک صاحب میرے نال آئے اور اس مسجد دے اندر مینوں چھوڑ کے گئے اور انہاں نوں کہہ کے گئے آ میں اپنا بیٹا تہاڈے حوالے کر کے جا رہا جے, کوئی مسئلہ مسائل ہوے اینوں تکلیف نہیں دینی, میرے نال گل کرنی جے. میرے نال اینی شفقت کرنے والے, محبت کرنے والے, پیار کرنے والے میرے استاد محترم, اللہ پاک صحت والی سلامتی والی لمبی عمر عطا فرمائے, اور اللہ پاک انہاں دا سایہ میرے سر تے سلامت رکھے. جڑے اساتذہ کرام چلے گئے نے اللہ پاک انہاں دے درجے بلند فرمائے, اور جڑے اساتذہ کرام موجود نے فضیلت الشیخ مولانا یاسین ظفر صاحب حافظہ اللہ تعالی, اور شیخ الحدیث حضرت مولانا حافظ عبدالعزیز علوی صاحب حافظہ اللہ تعالی, اور شیخ التفسیر حضرت مولانا حافظ مسعود عالم صاحب حافظہ اللہ تعالی. اللہ پاک میرے ان تمام شیوخ اور اساتذہ کرام دیاں حفاظتاں فرمائے. اللہ پاک انہاں دی عمر دے اندر برکت فرمائے. اللہ پاک انہاں دا سایہ ساڈے اُتے اور انہاں دے ہزاراں اور لکھاں شاگرداں دے اُتے تا دیر سلامت رکھے. مولانا یونس بٹ صاحب رحمت اللہ علیہ نصف صدی دین دی خدمت کرن والے, انہاں دے شاگرد سینکڑیاں دی تعداد دے اندر نہیں ہزاراں دی تعداد دے اندر, اگوں انہاں دے شاگرد ہزاراں دی تعداد دے اندر بہت بڑا صدقہ جاریہ دنیا تے چھوڑ کے گئے. اور جنازہ ویکھ کے میں رشک کر رہا سا اور کہہ رہا سا کہ جینا بھی علماء دا ہے اور مرنا بھی علماء دا ہے. اللہ کرے اسی بھی علماء دی صف دے اندر شامل ہو جائیے اور ساڈا بھی جینا مرنا ایسا ہو جائے. اور میرا استاد محترم دے نال خصوصی تعلق سی جامعہ سلفیہ دے اندر, بڑی محبت بڑا پیار, اور اللہ دے فضل و کرم نال مینوں اس بات تے فخر ہے کہ میں اپنے استاد محترم مولانا یونس بٹ صاحب رحمت اللہ علیہ دے کولوں تہجد دے وقت, سحری دے وقت, تنہائی دے اندر دعاواں حاصل کیتیاں نے. اجرا میں ممبر تے کھلونا تے جمعہ پڑھانا, مینوں پتہ ہے نہ میرے کول علم ہے نہ میرا کوئی عمل ہے اور نہ میں کوئی عالم ہاں, صرف اپنے استاداں دیاں جتیاں چکدا سا, استاداں دی خدمت کردا سا, استاداں دے پیر گھٹدا سا اور اپنے استاداں کولوں دعاواں لیندا سا. تے اللہ نے مینوں اپنے کلاس فیلوواں دے وچوں اور جماعت دے وچوں اللہ نے اعزاز دتا ہے کہ مینوں ممبر تے کھڑیاں کیتا ہے. سن لو اے اساتذہ کرام دیاں دعاواں اور والدین دیاں دعاواں نے جو انسان واسطے عزت دا اور ترقی دا سبب بنتیاں نے. اور میرے استاد محترم مولانا یونس بٹ صاحب ایسی ہستی نے کہ جنہاں نوں اسی جدوں پڑھدے سا نا تے کیا کردے سا کہ بٹ صاحب بیک وقت علم عمل اور عقل دا پہاڑ نے. علم عمل اور عقل دا پہاڑ. میں اور میرے کئی کلاس فیلوز اسی ساڈا یہ ذہن سے اسی کیا کرتے سا کہ بٹ صاحب جڑے نے نا بیک وقت علم عمل اور عقل دا پہاڑ نے. کسی نے علم سیکھنا ہے
तो भट्ट साहब को पुछ लो। अकल सीखनी है भट्ट साहब को पुछ लो। अमल सीखना है तो भट्ट साहब को सीख लो। और नज़मो ज़बत दे, हिम्मत और हौसले दे इतने पाबंद। एक दफ़ा एक जामिया सलविया दे फाजिल प्रोफैसर दरस देने वास्ते आए, लैक्चर देने वास्ते आए तलबा नूं। लैक्चर देंदे कहन लगे, अगर नज़मो ज़बत इहदे ते अमल करना चाहते हो, मैं कोई मिसाल नहीं देंगा। तुहाडे सामने मौलाना यूनुस भट्ट साहब मिसाल मौजूद ने। मैं जिस दिन पहले दिन जामिया सलविया आया सा ना, तो जड़ी मैं रूटीन वेखी सी 8 साल बाद जो जामिया चो मैं गया, उस दिन भी वही रूटीन सी। और मैनू जामिया चो फरागत नूं तकरीबन 10-11 साल हो गए। 10-11 साल तो बाद जिन्नी देर तक वेखिया है उस्ताद मोहतरम की वही रूटीन वेखी है। तहज्जुद दे पाबंद, अज़कार दे पाबंद, उस तो बाद वाक, नाश्ता, क्लासां दी पाबंदी, दफ्तरी उमूर। मैं कदी भट्ट साहब नूं तहज्जुद कज़ा करदियां नहीं वेखिया। मैं कदी भट्ट साहब नूं क्लास विच लेट आउंदियां नहीं वेखिया। मैं कदी भट्ट साहब नूं दफ्तर विच लेट आउंदियां नहीं वेखिया। मैं कदी अपने शेख नूं नमाज पढ़न वास्ते लेट हुंदियां नहीं वेखिया। और मैनू नहीं याद इन्ने साल अपनी अखां नाल वेखिया है, मैनू नहीं याद कि मेरे शेख ने कदी नमाज दूसरी सफ विच पढ़ी होवे। क्यों भी कई अहबाब जानते होवोगे, मैनू नहीं याद कि मेरे शेख मौलाना यूनुस भट्ट साहब ने कदी नमाज दूसरी सफ विच पढ़ी होवे। सफ़े अव्वल दे नमाजी पहले दिन भी वेखिया, इहो रूटीन 8 साल बाद वेखिया, वही रूटीन फरागत तो बाद 10-11 साल तक वेखदा रहा। इहो रूटीन नज़मो ज़बत जिहड़ा मुकर्रर कर दिता है, कमी पेशी नहीं हो सकती। बड़ी सख्ती करते सन। और फिर सुबह तहज्जुद तो बाद फजर दी अजान दे वक़्त सारे कमरियां दे अंदर जाके तलबा नूं उठाना, यह भी एक जिम्मेदारी चुकी सी। जदों उन्हां आउणा सब तो पहलों साडा कमरा आउंदा सी। जदों उन्हां साडे ब्लाक अंदर आउणा पहला कमरा साडा सी। मैनूं महसूस हो जाना कि हुण शेख साहब आ रहे ने, अजान दा वक़्त हो जाना, मैं पहलों लाइट बाल देनी, शेख साहब ने दरवाज़ा खोल के वेखना तो मुस्कुरा पैना। तो मुस्कुराहट तो उन्होंने खूबी सी, मुस्कुरा के कहना सारे भाइयों उठा दिओ तो चले जाना। और मैं उठा के फिर भट्ट साहब के पिछे पिछे। बहरहाल ये मैनू फखर है कि मैं अपने उस्ताद मोहतरम दियां जुत्तियां चुकदा रहा और मैं उन्होंने खिदमत करता रहा और मैं उन्होंने को दुआवां लैंदा रहा। अज दिल क्यों रोंदा है? 1 हफ्ता गुजर चुके है, हजे भी नाम लवां तो दिल गमगीन हो जाता है। और किसी वक्त मेरे उस्ताद जी मैनू भुलते ही नहीं, दुआवां च नहीं भुलते और दिन रात नहीं भुलते। अल्लाह पाक उन्होंने दराजात बुलंद फरमाए, अल्लाह पाक उन्होंने कबर को जन्नत का बाग बनाए। यकीनन बहुत बड़ा खला है और ये खला मुद्दतों पुर नहीं हो सकेगा। भट्ट साहब का दुनिया तो जाना, जामिया सलविया दी मस्जिद और वफाकुल मदारस का दफ्तर और मेरे जैसे लाखों शागिर्द इस खला नूं, इस कमी नूं मुद्दतों तरसते रहणगे। एक दोस्त दस रहा सी वफाक के दफ्तर का, कहने लगा भट्ट साहब सुबह फजर की नमाज पढ़ के जो जाते सन ना घर, तो जामिया दी सारियां लाइटां बंद करके जाते सन। जिस दिन भट्ट साहब की वफात हुई 8:30 बजे मैं जामिया च आया तो सारियां लाइटां बलदियां पईयां सी। नाले मैं लाइटां वेखां ते नाले मैं रोवां। मैं कहा जी पहले दिन मेरे शेख जामिया च मौजूद नहीं तो सारे जामिया दी लाइटां ही बलदियां पईयां ने। कहंदा मैं लाइटां वेख वेख के रोई जावां। कई 8:30 हो गए ने, अजे तक लाइटां बलदियां पईयां ने। बहरहाल मेरे उस्ताद मोहतरम मिसाली उस्ताद सन। मेरे मामू जान तशरीफ फरमा ने भट्ट साहब के बच्चों नूं छोड़ के आते सन स्कूल के अंदर। और मामू जान दसते ने भट्ट साहब ने कहना कभी महीना पूरा होने का इंतज़ार ना करया करो, ये उन्हों दी निजी जाती खूबियां ने और जड़ियाँ उन्हों दी वैसे सिफतां ने सारा जहान जानता, हज़ारों शागिर्द जानते ने, ये जाती खूबियां ने। मामू जान कह लगे, उन्हें कहना कि महीना पूरा होने का इंतज़ार ना करया करो, जो पैसों की लोड़ होवे दस दिया करो। एक दिन बच्चों ने दसिया कि गड्डी खराब कर रही है। उन्हें कहा भी गड्डी खराब कर रही, बच्चों ने दसिया। मामू कह लगे हाँ वह काम होने वाला है। कह लगे मैंने पहलों ही पैसे दे दिते। कह लगे आ लो फड़ो, कोई ज़रूरत हो लै लिया करो। अरे मैं कहा चलो मैं तनख्वाह चो कटा देंगा। महीना पूरा होया मैं तनख्वाह ना मंगी कि मैं भट्ट साहब के पैसे देने ने। मैनू मिल के कह लगे, मामू जान दसते ने मिल के कह लगे तुसीं तनख्वाह नहीं लई, आ लो फड़ो तुहाडे पैसे। तो मैं कहा उस्ताद जी मैं तो तुहाडे पैसे देने ने।
ਕਹਿਣ ਲੱਗੇ ਗੱਡੀ ਚਲਾ ਕੇ ਤੇ ਘਰ ਦਾ ਗੁਜ਼ਾਰਾ ਕਰਦੇ ਹੋ ਤੇ ਹੁਣੇ ਕਟਾਉਣ ਲੱਗ ਪਓ ਤੇ ਘਰ ਦਾ ਗੁਜ਼ਾਰਾ ਕਿੰਜ ਕਰੋਗੇ? ਇਹ ਲਓ ਫੜੋ ਪੈਸੇ, ਘਰ ਦਾ ਗੁਜ਼ਾਰਾ ਕਰੋ, ਜਦੋਂ ਹੋਣਗੇ ਪੈਸੇ ਵੇਖੀ ਜਾਏਗੀ। ਇਹ ਉਹਨਾਂ ਦੀਆਂ ਜ਼ਾਤੀ ਖੂਬੀਆਂ ਨੇ। ਸਾਡੇ ਵਰਗਾ ਕੋਈ ਆਮ ਬੰਦਾ ਪਤਾ ਕੀ ਆਂਦਾ, ਤੂੰ ਮੇਰੇ ਪਹਿਲੋਂ ਇੱਥੇ ਰੱਖ ਨਾ, ਜਿਹੜੇ ਲੈ ਹੀ ਉਹਨਾਂ ਦੀ ਫਿਕਰ ਨਹੀਂ ਤੇਰੇ ਘਰ ਪੱਕਦੀ ਤੇ ਮੈਂ ਕੀ ਕਰਾਂ। ਔਰ ਇੱਕ ਵਾਕਿਆ ਭੱਟ ਸਾਹਿਬ ਦੀ ਔਲਾਦ ਨੇ ਦੱਸਿਆ, ਜ਼ਾਤੀ ਵਾਕਿਆ ਹੈ। ਭੱਟ ਸਾਹਿਬ ਦੀ ਹਮਸ਼ੀਰਾ ਨਾਰਾਜ਼ ਸੀ ਤੇ ਜਦੋਂ ਵੀ ਸਾਹੀਵਾਲ ਜਾਣਾ ਤੇ ਉਹਨਾਂ ਦੇ ਘਰ ਜਾਣਾ, ਆਪਣੀ ਹਮਸ਼ੀਰਾ ਦੇ ਘਰ ਜਾਣਾ, ਮਿਲਣਾ ਔਰ ਆਉਣ ਲੱਗਿਆਂ ਪੈਸੇ ਦੇ ਕੇ ਆਉਣੇ। ਭੱਟ ਸਾਹਿਬ ਦੇ ਬੱਚਿਆਂ ਨੇ ਇੱਕ ਦਿਨ ਕਿਹਾ, ਅੱਬੂ ਜੀ ਫੁੱਫੋ ਤੁਹਾਡੇ ਨਾਲ ਬੋਲਦੀ ਵੀ ਨਹੀਂ, ਤੁਹਾਨੂੰ ਬੁਲਾਉਂਦੀ ਵੀ ਨਹੀਂ, ਤੁਹਾਨੂੰ ਮਿਲਦੀ ਵੀ ਨਹੀਂ, ਤੇ ਤੁਸੀਂ ਜਦੋਂ ਵੀ ਆਉਂਦੇ ਹੋ ਤੇ ਮਿਲ ਕੇ ਜਾਂਦੇ ਹੋ ਕੇ ਜਾਂਦੇ ਹੋ, ਖਿਦਮਤ ਕਰਕੇ ਜਾਂਦੇ ਹੋ। ਤੇ ਭੱਟ ਸਾਹਿਬ ਕਹਿਣ ਲੱਗੇ, ਬੱਚਿਓ ਮੇਰੇ ਉੱਥੇ ਜਾਣ ਨਾਲ ਮੇਰੀ ਇੱਜ਼ਤ ਵਿੱਚ ਇਜ਼ਾਫਾ ਹੀ ਹੁੰਦਾ ਹੈ। ਯਾਨੀ ਕਿ ਅਮਲੀ ਨਮੂਨਾ ਦੀਨ ਇਸਲਾਮ ਦਾ ਮੇਰੇ ਉਸਤਾਦ मोहतरम सन। रह रह के हर किसी ਨੂੰ याद ਆਉਣਗੇ ਜਿਨ੍ਹਾਂ ਦੀਆਂ ਵਬਸਤਗੀਆਂ ਸਨ। ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਉਹਨਾਂ ਨਾਲ ਵਬਸਤਾ ਸੀ, ਜਦੋਂ ਸੁਣਿਆ ਉੱਥੇ ਹੀ ਸਾਰੋ ਕਿਤਾਰ ਰੋ ਰਿਹਾ ਹੈ ਕਿ ਯਾਰ ਭੱਟ ਸਾਹਿਬ ਦੁਨੀਆ ਤੋਂ ਚਲੇ ਗਏ। ਔਰ ਪਿਛਲੇ ਜੁਮੇ ਮੈਂ ਫਜ਼ੀਲਤ ਸ਼ੇਖ ਹਾਫਿਜ਼ ਮਸੂਦ ਆਲਮ ਸਾਹਿਬ ਦੀ ਕਫੀਅਤ ਵੇਖੀ, ਬਿਲਕੁਲ ਨਿਢਾਲ ਸਨ ਔਰ ਪਰੇਸ਼ਾਨ ਸਨ। ਦੁਆ ਕਰੋ ਅੱਲਾਹ ਪਾਕ ਉਹਨਾਂ ਦੇ ਦਰਾਜਾਤ ਬੁਲੰਦ ਫਰਮਾਏ ਔਰ ਜਿਹੜੇ ਸਾਡੇ ਸ਼ਯੂਖ ਮੌਜੂਦ ਨੇ ਅੱਲਾਹ ਪਾਕ ਉਹਨਾਂ ਦੀਆਂ ਹਿਫਾਜ਼ਤਾਂ ਫਰਮਾਏ। ਗੱਲ ਸੁਣਾਉਣ ਲੱਗਾ ਸਾਂ, ਖਲੀਫਾ ਉਮਰ ਬਿਨ ਅਬਦੁਲ ਅਜ਼ੀਜ਼ ਰਹਿਮਤੁल्लाह अलैह ने फरमाया, उन्हों की सीरत शान मेरा ख्याल बयान कर दी अगले जुमे, हूँ लेट हो गया काम। चलो बहरहाल खलीफा उमर बिन अब्दुल अजीज रहमतुल्लाह अलैह ने फरमाया, लोगो अगर तुसी ताकत रखते हो दुनिया ते, अगर इज्जत चाहते हो ना, ताकत रखते हो तो आलिम बन जाओ। आलिम नहीं बन सकते, तालिब इल्म बन जाओ। तालिब इल्म नहीं बन सकते, उलमा नाल प्यार करया करो। जे उलमा नाल तुहाडे दिल विच प्यार भी नहीं तो कम अज़ कम उलमा नाल नफरत ना करया करो, अल्लाह तुहानू इज्जतां अता करेगा। मैं वेखिया है उलमा और अपने उस्तादां और अपने वालिदैन दी इज्जत करने वाले हमेशा ही इज्जत पाते हैं, हमेशा कामयाबियां पाते हैं। कोशिश करया करो, अल्लाह पाक सब नू तौफीक अता फरमाए। व आखिर दावाना अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन। तेरे बाजू चैन नहीं आउंदा सावां नू, एवें ते नहीं लोकी रोंदे मावां नू। तेरे बाजू चैन नहीं आउंदा सावां नू, एवें ते नहीं लोकी रोंदे मावां नू। मां दियां यादां गम दे हार परो गईयां, मां दियां यादां गम दे हार परो गईयां। एक वेड़े विच किन्नियां कंधां हो गईयां, एक वेड़े विच किन्नियां कंधां हो गईयां। मां ने जोड़ी रखिया सब बहन भेरावां नू, मां ने जोड़ी रखिया सब बहन भेरावां नू। एवें ते नहीं लोकी रोंदे मावां नू, एवें ते नहीं लोकी रोंदे मावां नू। जहर जुदाइयां वाला पीना पैना